ہاؤسنگ سکیماں دیاں دو نمبریاں ہن کھل کے سامنے آئیاں نیں۔ پہلاں ایڈن ہاؤسنگ سوسائٹی the fraud کھلیا تے سابق چیف جسٹس افتخار چوہدری ہوراں دے جوائی مرتضیٰ امجد دی گرفتاری، تے ہن اک واری فیر جناب چیف جسٹس ثاقب نثار ہوراں آکھیا اے کہ کراچی وچ بحریہ ٹاؤن دیاں زمیناں قانونی طریقے نال ٹرانسفر نہیں ہوئیاں۔ تے اگے ویکھیے تے نیب نے پاک عرب ہاؤسنگ سوسائٹی دے مالک عمار نوں وی گرفتار کر لیا اے۔ پاک عرب ہاؤسنگ سوسائٹی نے وی پلاٹاں دے ناں اتے سادہ لوح شہریاں نوں لٹیا۔ گل ایتھے ہی نہیں مکدی، بلکہ ہن تاں LDA ولوں لیک سٹی بارے وی اشتہار جاری کیتا گیا اے کہ ایہہ سوسائٹی غیر قانونی اے۔ انج ہی ماسٹر سٹی گوجرانوالہ وی لوکاں نال فراڈ کر رہی اے۔ کدی پلاٹاں دے ناں اتے، کدی اپنے گھر دے ناں اتے لوکاں دی جمع پونجی لٹدے ایہہ مگرمچھ کسے معافی دے مستحق نہیں۔ لٹ مار کردا ایہہ لینڈ مافیا انجام تک پہنچے گا تے تاں ہی حکومتی ذمہ داری پوری ہووے گی۔